بسم اللہ الرحمن الرحیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا علمتنا إنك أنت العليم الحكيم ہر قسم دی حمد و ثنا، ہر تعریف کی بریائی بڑائی وڈیائی، فخر تکبر دے لائق صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے، اور درود و سلام آقائے دو جہان سب نبیان دے سلطان پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے امام اعظم قائد اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین کرام، دوستو، بزرگو، بھائیو، واجب الاحترام معززات و مکرمات، میری اسلامی اور روحانی ماؤں بہنوں، میں تہاڈے سامنے قرآن مقدس دا دوسرا پارا سورۃ البقرہ دے وچوں ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اور آج رمضان المبارک دا آخری جمعہ خطبہ جمعۃ الوداع، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع تے، جس عنوان تے، جس ٹاپک تے گفتگو کرنے دا ارادہ رکھنا، وہ موضوع ہے التجائے انسان اور عطائے رحمان۔ کہ بندہ جدوں رب اگے دلوں ہو کے خلوص دل نال جو بھی دعا کردا ہے اللہ انہوں عطا کر دیندا ہے۔ آؤ رب ذوالجلال دا قرآن
اور آقا علیہ الصلاۃ والسلام دا فرمان پڑھ کے دیکھیے کہ رب اگے دعا کرنی کس طرح ہے، دعا دا طریقہ کار کی ہونا چاہیے، اور کس بندے دی دعا قبول ہوندی ہے، اور دعا دی قبولیت دے کی طریقے نے نبی علیہ الصلوۃ والسلام نے کیڑے دسے نے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس بندے اندر اے شرطاں پائیاں جان تے وہ جو بھی دعا کرے گا اللہ رد نہیں کرے گا، اللہ قبول فرمائے گا۔ سب تو پہلی گل ہے کہ وہ بندے نے حرام نہ کھادا ہوئے، ان دے پیٹ چ حرام نہ گیا ہوئے، ان دا لباس حرام دا نہ ہوئے، اور پھر دعا تے بندہ سنجیدہ ہوئے، اور دعا دے اندر اللہ دیاں تعریفاں زیادہ کرے، اپنے گناہاں دا اقرار کرے، اور بڑی ہی عاجزی انکساری دے نال دعا کیتی جائے۔ جڑے دوست گردنا پھلانگ کے آ رہے نے مہربانی وہ پیچھے بیٹھن، اگے جگہ نہیں ہے، حدیث منع فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، لہذا اگے جگہ پر ہو گئی ہے، پیچھے بیٹھ جن، جن نے اگے بیٹھنا ہوندہ وہ پہلے پہنچے کرے۔ اللہ کے دعا کرنی ہے عاجزی انکساری، اور پھر دعا دے اندر یقین کامل ہونا چاہیے۔ اے نہیں کہنا پتہ نہیں اللہ نے میری سننی ہے کہ نہیں، اللہ نے میرے دینا ہے کہ نہیں، میری دعا قبول کرنی ہے کہ نہیں، نہیں، بلکہ یقین نال اللہ میں تیرے دربار تو جانا ہی ادوں میں جدوں تو عطا کر دویں گا۔ اور آؤ پھر دعا بندہ کردا ہے، دعا دی قبولیت دیاں 4 صورتاں نے۔ بعض اوقات دعا بندہ کردا ہے تے فوری قبول ہو جاندی ہے، جس طرح کہ زکریا علیہ السلام دی قبول ہوئی۔ زکریا علیہ السلام نے دعا کی تھی، ویکھیا مریم حجرے دی چابی میرے کولے، اندے کول بغیر موسم پھل آ سکتے نے تے منو رب بڈھے وارے اولاد کیوں نہیں دے سکتا۔ ہنالک دعا زکریا ربا قال ربی ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ اللہ منو بیٹا عطا فرما، اولاد عطا فرما اپنی رحمت دے نال۔ رب نے فوری فرشتے بھیج دیتے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔
ہجے محراب اندر زکریا نبی دعائی کردے پے نے تے رب نے فرشتے خوشخبری دے کے بھیج دیتے، اے رب دے نبی جی اللہ تو انو خوشخبری دے رہے ہے بیٹے دی، اور بیٹا اوندا نام بھی رب نے خود ہی رکھ دیتا یحییٰ، اور مزے دی گل ہے او جڑا بیٹا ہوئے گا رب دا نبی ہوئے گا۔ ہنالک دعا زکریا ربہ قال ربی ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ زکریا نبی نے اسے وقت ہی اپنے رب نو کال ملا دیتی ہے، تے رب نو کال ملائیے، نیٹ ورک بیزی نہیں ملدا، نمبر بھی اگوں کدی مصروف نہیں ہوندا، رب نو کال ملائیے، جدوں مرضی ملائیے، صبح ملائیے شام نو ملائیے، لیکن کال بندہ دلوں ہو کے ملائے۔ دیکھو نا دنیا تے ایک زیرو دا بھی گھاٹا وعدہ ہو دے تے نمبر نہیں ملدا، اس واسطے جدو رب العالمین نو کال ملانی ہے دلوں ہو گئے، توحید بھی تیرے اندر ہوئے، عاجزی بھی تیرے اندر ہوئے، انکساری بھی تیرے اندر ہوئے، حرام دا مال بھی تیرے جسم تے نہ ہوئے، تیرے پیٹ اندر نہ ہوئے، اور تو رب تو علاوہ کسے ہور وال نگاہ بھی نہ رکھ دا ہوئے، رب دے سامنے دعا کرے اے ملائیں کال، رب کعبہ دی قسمیں فوری مل جائے گی۔ دیکھو نا زکریا نبی نے کال ملائی، اے بندے نے التجا کی تھی، التجا انسان تے عطائے رحمان، رب رحمان کی عطا کرنے لگائے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ سیدا وحسورا ونبیا من الصالحین۔ فوری رب نے سن لی، جدو زکریا نبی دی طرح تم ہی منگے گا، جدو پیارے پیغمبر ابراہیم دی طرح تم ہی منگے گا، جدو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرح تم ہی منگے گا، رب تینوں بھی اسی طرح عطا کر دوے گا۔ کیوں؟ تسی کہو گے ہوتے پیغمبر نے، ہوتے رب دے رسول نے، رب اونا دی جلدی سن رہا ہے، ساڑی نہیں سندا۔ نہ میرے ویرا، اے اپنا عقیدہ غلط نہ کرے، اگر اپنے عقیدے نو توحید والی پالش کرا لے، ایت سن جڑی میں پہلے تلاوت کی دی ہے، اور اندہ ترجمہ بھی سن لینا۔ اللہ اللہ اللہ، اللہ نے اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرمایا ہے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اے میرے پاک پیغمبر جناب محمد،
صلی اللہ علیہ وسلم تہاڈے کولوں میرے بندے میرے بارے سوال کرن کہ ساڈا رب کتے میں، میرے بارے پوچھن ساڈا رب کنی کو سندا ہے، میرے بارے تہاڈے کول دریافت کرن، اللہ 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 سونیا تسی انہاں نو کہہ دو فإنی قریب، میں بالکل ہی قریب ہاں۔ اللہ کنہ کو اور کنہ دے قریب ہے؟ صرف نبیاں پیغمبران دے، صرف رسولاں دے، صرف اللہ دے ولیاں دے؟ فرمایا نہیں، اجیب دعوت الدائی اذا دعان، اور منو پکارنے والا کوئی بھی پکارے۔ جاؤ اندہ ترجمہ علماء کو لو پوچھو، علماء دی تعداد کافی تعداد بھی توڑے اندر موجود ہے، پوچھو انہاں کو لو ترجمہ اندہ کی بندہ ہے، اجیب دعوت الدائی اذا دعان۔ اللہ فرماندے نے میں ہر پکارن والے دی پکار دا جواب دیا کرنا ہوا۔ او پکارن والا پاویں نبی ہوئے، پاویں پیغمبر ہوئے، پاویں اللہ دا ولی ہوئے، پاویں عام ہوئے تے پاویں خاص ہوئے، پاویں نیک ہوئے تے پاویں بد ہوئے، اللہ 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 اتھے ہی بس نہیں، او پکارن والا پاویں انسان ہوئے تے پاویں فرشتہ ہوئے، او پکارن والا پاویں انسان ہوئے پاویں حیوان ہوئے، او پاویں درندے ہون تے پاویں پرندے ہون، او پاویں خشکی دی مخلوق ہوئے یا سمندری دریائی مخلوق ہوئے، اللہ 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 اور پکارن والے اللہ اکبر کبیرہ۔ یہ بھی ضروری نہیں آج خشکیاں دا مولا ہے اللہ اکبر سنے گا رب، آج خشکی دی جڑی مخلوق ہے واری ہونا دیئے، آج سمندری مخلوق ہے واری ہونا دیئے، آج سمانی مخلوق ہے واری ہونا دیئے، نانا میرے ویرو اور رب العالمین ایسا سننے والا دے، ایسیاں دعاواں قبول کرنے والا دے، ایسا عطا کرنے والا دے، اللہ اللہ اللہ۔ ادھر انسان پکارے، ادھر حیوان پکارے، ادھر درندے پکارن، ادھر پرندے پکارن، ادھر جن پکارن، ادھر فرشتے پکارن، اللہ اللہ اللہ۔ رب سارے آندی اکو ٹائم اندر سارے آندی سن کے جواب دیندہ ہوئے۔ اجیب دعوت الدائی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اور پھر انسانہ دیا کئی قسمان ہیں، کوئی سندھی جو بول دا پہ آئے، کوئی عربی زبان بول دائے، کوئی سراکی ہاڑے پاندہ پہ آئے، کدے پنجابی رب اگر روندہ پہ آئے، کدے انگریز نے جھولیاں جھگیاں ہوئیاں نے، کدے بلوچی اپنیاں بولیاں بولدہ پہ آئے، کدے پشتو اپنیاں دعاواں پہ اگر دائے۔ اللہ اللہ اللہ، ایک اہل دل نے بڑی پیاری گل کی دی ہے، اور سندھی وچ بولیاں پنجابی وچ بول، پشتو بلوچی یا دوابی وچ بول، ہندی وچ بول یا بنگالی وچ بول، چینی یا ملائی پرتگالی وچ بول، بول انگریزی باویں فارسی بول، اور بہاری والے ہو بول انگریزی باویں فارسی بول، اردو سرائکی بنارسی بول، اور سارے آندھی اللہ پکار سندا، وارو واری نہیں اکو وار سندا، اکو واری سارے آندھی سمجھ کے سن کے جواب دیندہ تے کون؟ اللہ رب رحمان دیندہ ہے۔
ورنہ ہور کسے تے طاقت ہے؟ تسی سارے کٹھے بولو میں تہاڈی گل سمجھ سکدا، اے تھوڑے جے انسان ہی ہے نا، اللہ اللہ، لیکن وہ مالک دیاں قدرتاں تو قربان جائیے، او خالق دیاں قدرتاں تو قربان جائیے۔ پھر رب نے ٹائم مخصوص نہیں کیتے کہ اج نوریاں دا وارا ہے، اج خاکیاں دا وارا ہے، اللہ اللہ اللہ، اج جڑا دن ہے لاہوریاں دا ہے، اج قصوریاں دا ہے، اج بہاڑی والیاں دا ہے۔ نہیں نہیں، رب اے نہیں کہندا اج پاکستانیاں دی واری ہے، کل ہندوستانیاں دی واری ہے، پھر عرب ممالک والے آن گے۔ نا نا میرے ویرو، اور رب کڈا بے پرواہ ہے، او کہندا نہیں او ٹھہر جاؤ قصور والے ہو، پہلے تسی بولو پسرور والے ہو، خاکی ناری چپ بولو نور والے ہو، نہ آنکھیں نیڑے ہو جاؤ پہلے دور والے ہو، لین نہ قطار نہ کوئی تو تکرار، لین نہ قطار نہ کوئی تو تکرار، نہ ویلا مخصوص نہ منگلی توار، او جدوں بھی پکارے پکار سندا، وارو واری نہیں اکو وار سندا۔ آؤ اس رب نو پکاریے۔ اجیب دعوت الداعی اذا دعان، اللہ فرماندا ہے میں ہر پکارن والے دی پکار سن کے جواب دینا، پاویں کسے دا گلا خراب ہے میں اوندی ہندی سننا، پاویں کوئی سپیکر اندر پیا پکارے میں اوندی بھی سننا وا، پاویں بغیر سپیکر تو کوئی بلائے میں اوندی بھی سننا وا، پاویں کسے دی آواز نہیں نکلدی گونگا میں اوندیاں بھی سننا وا۔ اے رب رحمان، اندھیری رات ہوئے اور کالا سیاہ پتھر ہوئے اور اس پتھر تے کالی کیڑی چل دی ہوئے، اونا کیڑی دی پیران دی آہٹ بھی رب سن دائے۔ جناب سلیمان علیہ السلام دا لشکر آیا نا تے کیڑی نے ویکھیا، سلیمان نبی دا لشکر آگے آئے تے جیڑی انہاں کیڑیاں دی سردارنی سی کی کہندی ہے، نی کیڑیو اپنی اپنی بلاں جو چلیاں جاؤ۔ سلیمان نبی دا لشکر آگے آئے کہ جے تسی انہاں دے پیراں تھلے مدیاں نہ جاؤ۔ اللہ اللہ اللہ، سلیمان علیہ السلام نو رب نے معجزہ عطا فرمایا سی، وہ جانوراں دیاں بولیاں بھی جان دے سن، ہواواں تے بھی حکومت سی، جنہ تے بھی حکومت سی۔ اللہ اللہ اللہ، سلیمان علیہ السلام لشکر نو نال لے کے رب کولو بارش دیاں دعاواں کرنے واسطے آئے سن۔ اللہ اللہ اللہ، سلیمان نبی کہندے نے چلو جی واپس چلیے۔ سلیمان نبی جی کی ہویا ہے؟ دعا نہیں کرنی؟ رب کو لو بارش نہیں مانگنی؟ سلیمان نبی کہندے نے انہاں کیڑیاں نے مانگ لیے، رب نے انہاں دی سن لیے۔ اللہ ہو جے رب کیڑیاں دی سن لیندہ ہے تیری میری کیوں نہیں سندا؟ ایمی اپنے غلط عقیدے بنا کے بیٹھا ہے کہ میری انہ گے انہ دی رب گے، میری رب سندا نہیں، انہ دی ماد اللہ موڑدا نہیں۔ اللہ اللہ اللہ، اور میرے عویرہ اے تے پھر تو رب دی توہین کرنا پہ آئے، اے تے رب دی قدرت دے انکار کرنا پہ آئے۔ اندہ مطلب ہے اللہ اپنے پیاریاں دی صرف سندا ہے، اللہ انبیاء دی سندا ہے، صلحاء دی سندا ہے، شہداء دی سندا ہے، اولیاء دی سندا ہے، گناہگاراں دی نہیں سندا، خطاکاراں دی نہیں سندا۔ نانا میرے عویرہ، اے عقیدہ تے تیرے ایمان دا بیڑا غرق کر دے گا، اے عقیدہ تینو قرآن دا منکر بنا دے گا، اے عقیدہ رب رحمان تو دور کر دے گا، اے عقیدہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نا فرمان بنا دے گا۔ اللہ اللہ اللہ، آوے
वेखना रब किन्ना को करीब है। अल्लाह फरमाते ने मैं बिल्कुल ही करीब हाँ। अल्लाह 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 या अल्लाह तू किन्ना को करीब। इत्थे करीब ते लारी अड्डा भी है, इथों करीब है लुडन भी है। अल्लाह इथों करीब ते चिश्तियां भी है। अल्लाह तू किन्ना को करीब है। अल्लाह फरमाते ने मेरे बंदे हो तुसी समझे ही नहीं, तुहाडे अज़ाब ही तुहाडे कोलों दूर ने। तुहाडे हाथ तुहाडे पैर तुहाडे गोडे तुहाडे मोढे ये भी तुहाडे कोलों दूर ने। अल्लाह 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 या अल्लाह तू किन्ना को करीब है। फरमाया व नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। और मेरे बंदे हो मैं तो तुहाडी शारग नालों भी करीब हाँ, शारग नालों भी करीब हाँ। ते जेड़े कहंदे हैं ना कोठे ते चढ़ी ते पौड़ी ला के चढ़ना चाहिए है जी, पौड़ी तो बगैर रब तक बंदा माज़अल्लाह नहीं पहुंच सकता। जिन्हां दा अकीदा है रब तो कहना मैं शारग तो करीब हाँ, फिर उत्थे पौड़ी लाओ हाँ, उत्थे चौधरी अब्दुल मनान उत्ते चढ़ो हाँ, वेखिए कुछ बचदा की हुंदा। और पौड़ी ला के उत्ते एडा वड्डा बंदा चढ़ाओ पल्ले कुछ बचेगा। जो अकीदे खराब होणगे उदो नजरियात भी खराब, उदो दुआवां भी कबूल नहीं होणगियां। अल्लाह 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 और मेरे वीरों दसना चाहना वा उस रब नूं पुकारो जिहड़ा रब अंबिया दी भी सुनदा है, सुलहा दी भी सुनदा है, शुहदा दी भी सुनदा है, औलिया दी भी सुनदा है, गुनाहगारां दी सुनदा है, खताकारां दी सुनदा है, और जिहड़ा इबलीस दी भी सुनदा है। अल्लाह अल्लाह गौर करो हाँ, खुदा दी कसम जिस रब ने इबलीस दी सुन लई शैतान दी, उन्हें की आख्या सी फांजिरनी रब्बी फांजिरनी इला यौमी युबासून। अल्लाह मैनू मोहलत दे दे, अल्लाह मैनू टाइम दे दे। ते रब ने को जवाब दिता, रब ने सुनी के नहीं, जो ने मंगिया रब ने अता कर दिता। ते जेड़ा शैतान कोलों छोटा है उनकी तो रब सुन लेगा, ते जेड़ा अपने आप को शैतान तो भी बड़ा समझदा उनकी शायद ना सुने। जे रब शैतान दी सुन सकता इंसान तू किथे भुलिया फिरना। अल्लाह कहंदा बंदिया मेरी रहमत मेरे गजब ते गालिब आ जाती है। अल्लाह फरमाते ने वक़ाल रब्बुकुम उदूनी अस्तजिब लकुम। और मेरे बंदे हो मैं तुहाडा रब तुहानू बुलाना, आओ मेरे को मंगो। कैसा रब है सुभान अल्लाह। इत्थे जेड़े दुनिया दे मुश्किल कुशा बनाए ने इन्हां दिता जांदा, इन्हां कोलों लिया समझिया जे समझिया जे। उन्हां कबरां ते चादरां चढ़ाईयां जांदियां, उन्हां ते फुल चढ़ाए जाते ने, नजरों नियाज दी जाती है। ये पीर साहब आ रहे ने, ये मुरीदां कोलों लै रहे ने, नाले मुश्किल कुशा ने, नाले हाजत रवा ने, ते नाले इन्हां कोलों लेंदे पे ने, ये उन्हां नूं देंदे पे ने। अल्लाह अल्लाह अल्लाह। और फिर वेखो कुरान दा जिहड़ा वाकिया बयान कीता, अल्लाहु अकबर। इब्राहीम अलैहिस्सलाम दे दौर अंदर जिन्हां लोगां ने इन्हां बुत्तां नूं मुश्किल कुशा हाजत रवा बना लिया, और उन्हां दी मदद भी आप ही कर दे। की कहते सन फंसुरू आलिहातकुम इन कुंतुम फाइलीन। और अगर कुछ करना जे ते अपने रब्बां दी, अपने मुश्किल कुशावां दी, अपने हाजत रवावां दी मदद करो। ऐसे इब्राहीम नू जला दवो या कतल कर दवो। अल्लाह रब्बे काबा दी कसम है, जो बंदा शिरक करता है उनका दिमाग काम नहीं करता। मुशरक बेवकूफ हुंदा है। वमा युमिनु अक्सरुहुम
बिल्लाहि इल्ला वहुम मुशरिकून। अल्लाह फरमाते ने सूरह यूसुफ दे, अज कई कहते जी कलमा गोए, ये तो मुशरक हो ही नहीं सकता। रब दा कुरान की कह रहे हैं दे, सूरह यूसुफ की कह रही दे। अल्लाह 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 कि किन्ने ऐसे ने जिहड़े ईमान लान दे बावजूद भी मुशरक ने। और कुरान की कह रहे हैं इन्न शिरक लजुल्मुन अज़ीम, शिरक तो वड्डा कोई जुल्म है ही नहीं। और कुरान कह रहे हैं दे कि जड़ा मुशरक है इन्नमल मुशरिकून नजसुन, मुशरक पलीद है जड़ा रब तो अलावा किसी नूं मुश्किल कुशा मनदा है, हाजत रवा मनदा है, जड़ा रब तो अलावा होरां नूं सजदे करदा है, जड़ा रब तो अलावा होरां दे नाम दी नज़रों नियाज़ देंदा है, जड़ा रब तो अलावा होरां अगे हथ चुकदा है, झोलियां फैलांदा है, दुआवां करदा है। रब्बे काबा दी कसम ओ मुशरक ओ पलीद है। आओ मेरे वीरो, आओ मंगो ओंदे कोलो जिंदे कोल सारा जहान मंगदा वे, और जिंदे कोल कदी कोई खाली जा सकदा नहीं। खुदा दी कसमें ए रमजान दा महीना, ए रहमतां वाला महीना, ए बरकतां वाला महीना, इस महीने दी शान दी क्या कहने, इंदे मकाम दे क्या कहने। अल्लाह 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 खुदा दी कसमें जिहड़े मोमन ने उन्हां नूं किते ईद दी खुशियां भी ने, लेकिन रमजान दे जान दा गम भी है, परेशानी भी है। कहते जी आ वेखो ना किन्ना रश, किन्नियां रौनकां है जी, जुमातुल विदा है, टाइम नाल पहुंचीए, पता नहीं अगला रमजान नसीब होना कि नहीं होना। अल्लाह अल्लाह, ए बरकतां वाला महीना, ए रहमतां वाला, अल्लाह अकबर कबीरा। ए जो रमजान जाता ना, मोमिन दा दिल रोंदा है। जाता है माहे रमजान, रोता है दिल हमारा, हाफिज खुदा तुम्हारा, हाफिज खुदा तुम्हारा। तू आया था तो हर सू एक समा था सुहाना, मुश्ताक थी बहारे, रंगी था जमाना। हाय कैसे जा रहा है तू दिल तोड़ कर हमारा, हाफिज खुदा तुम्हारा। ए माहे रमजान, हाफिज खुदा तुम्हारा। हुई थी हर जगह तेरे दम से कुरान खानी, हर सुबह थी मुनव्वर, हर शाम थी सुहानी। अब साल भर ढूंढेगी हर शब वो नजारा, हाफिज खुदा तुम्हारा, हाफिज खुदा तुम्हारा। रहमत बरस रही थी, रंगी था जमाना, सब माएं बहनें खुशी से करती थी तैयार खाना। अब कैसे भूलेंगी सहरी का ये नजारा। अल्लाह, ये वखरा ही मजा, ये वखरा ही लुत्फ। ये सुबह सैरी करना, सुबह उठन दियां आदतां इन्ने पाइयां, क़याम दियां आदतां इन्ने पाइयां, तहज्जुद दियां आदतां इन्ने पाइयां, जिक्र अज़कार दियां आदतां इन्ने पाइयां, तौबा इस्तगफार दियां आदतां इन्ने पाइयां, सबर दियां आदतां इन्ने पाइयां, रिश्तेदारी जोड़न दियां मिलान दियां आदतां इन्ने पाइयां, सदका खैरात दियां आदतां इन्ने पाइयां, और रब नूं मनान दियां आदतां इन्ने पाइयां।
اے جا رہے آئے اللہ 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 تے ہر مومن بڑا اداس ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے جس کی وجہ سے سارے ہم شادماں تھے یارو خوشیوں کا ساتھ لے کر سامان جا رہا ہے رحمت کا سمندر یہ برکتوں کا دریا داغے فراق دے کر ذیشان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے ہر آنکھ میں ہے آنسو ماحول ہے پریشان ہر مسلمان کے دل کا ارمان جا رہا ہے رحمان کی طرف سے آیا تھا ایک مہمان ہم سے بچھڑ کے سوئے رحمان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے اے رمضان تھے جا رہے آئے اے آن دا وعدہ کر کے جا رہے آئے لیکن جدو انہیں آنا ہے اسی پتہ نہیں ہونا کہ نہیں ہونا اللہ اسی پتہ نہیں ہونا کہ نہیں پچھلے اجرا اتوار گزرے ہے لاہور کوٹ لکھپت پھاٹکی مشہور سٹاپ ہے پیکو موڑ دے نال ہی صبح 7:30 بجے ایک ٹرین گزر گئی اتھوں دا جڑا ہے سی ملازم انہیں پھاٹک کھول دیتا پھاٹک کھلیا رہ گیا دوسری تیز گام بھی ٹرین فوری آ گئی ایک رکشہ 5 سواریاں وہ بھی تھلے آگے فوری ختم ہو گئے اور ایک 22 سال دا ماپیاں دا کلا پتر نوجوان بارش 5 وقت دا نمازی روزہ رکھے ہے عثمان بن عفان مسجد دے اندر نماز پڑھ کے اشراق پڑھ کے قرآن دی تلاوت کر کے گھر نوں جا رہے آئے گھر والے سمجھا بیٹا اتھے ہی سو گیا ہے 11 بجے فون آیا تہاڈا بیٹا شہید ہو گیا جنرل ہسپتال تو ڈیڈ باڈی لے آؤ اے زندگی دے اور ایسے ہفتے والے دن میرے سکے چاچے دا بیٹا چشتی پل مراد 22 سال دا نوجوان منٹ نہیں لگا اللہ کو پہنچ گیا اس زندگی دا کی پتا ہے اے جڑے 2 3 4 روزے رہ گئے نے خدا دی قسمیں رب نو منا لو رب نو راضی کر لو اور رب کو لو جو منگو گے رب عطا کرتا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ بندہ دعا کردہ ہوئے تے حرام نہ کھاندہ ہوئے اور رشتہ داری نہ توڑدہ ہوئے ہائے ہائے اسی کہنے دی ساڑیاں دعاواں قبول نہیں ہوندی آج صبح سرگی ٹائم ایک میں عبارت پڑھنا پیا سا موبائل تے واٹس ایپ تے کسی دی عبارت آئی کہ ایک مولوی صاحب جمعہ پڑھا رہے سن جی میں پڑھا رہے ہاں ایک بندہ آن کے کہندہ دی دعا کرو اللہ بارش عطا فرما دے بارش دی بڑی ضرورت سی مولوی صاحب نے آکھیا اس تو پہلے میرا ایک اعلان ہے پھر دعا کرا داں گا میرے کو ایک پیکٹ ہے
ਇਹਦੇ 3000 ਰੁਪਈਆ ਇਹ ਮੈਨੂੰ ਪੈਕਟ ਮਿਲਿਆ, ਇਹ ਜਿੰਦਾ ਹੈ ਵੇ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸ ਕੇ ਲੈ ਲਵੇ। پورے مجمع جو 15 بندے کھڑے ہو گئے، 15 بندے سارے مسجد کھلو کے دعویٰ کی کر دینے میرا ہے، ہر کوئی کہہ رہا ہے اے میرا ہے۔ مول صاحب کہندے نے اللہ کو ڈرو، اے ٹوٹل 3000 بھی ہے، میں 45,000 کتھوں دواں؟ تے نالے اے پیکٹ تے میری بیگم نے دیتا سی کہ جمعے تو بعد سودا لایا تے، اے میری بیگم نے مینوں دیتا ہے کہ جمعے تو بعد گھر دا راشن سودا لایا دے۔ توڑے حالات اے نے اپنے عمال درست کر لو، رب بارش آپ ہی پاتا بیکھا۔ گل سمجھ نہیں آئی؟ آج ساڑھے جمعہ پڑھنے والے سود بھی کھاندے نے، پھر کہندے دی دعاواں قبول نہیں ہوندی، حرام کھاندے۔ کال ایک بندے نے منوں مسئلہ پوچھیا فون تے، اے دی 1000 دی جیڑی دتھی نوٹاں دی 10-10 روپے دی یا 100 دی نویں نوٹ 1000 دی دے کے 1200 کوئی 1150 کوئی 1250 وصول کر دے نے۔ میں تے کھلم کھلا سود ہے، ان دے بارے تے کسی نے اختلاف ہے ہی نہیں، تے ساڑھے لوگاں نے کاروبار بنایا ہے۔ ہائے ہائے، اور میرے ویرو اور دعاواں قبول ہو دئی ہون گیا جدو ساڑھے پیٹ اندر حرام دا لکما نہیں جائے گا۔ اسی پتہ نہیں کیڑے کیڑے کام کرنے ہیں، مینوں خبراں ساریاں مل دی ہیں، لیکن میں کسے دے سامنے کسے دی انگلی نہیں کر سکتا کسے دی طرف۔ میں خود بڑا وڈا گناہگار خطا کار ہوں، کسے تے پردہ پائیے اللہ انہاں دے پردے پا لیندہ ہے، جنہیں سمجھنا ہوئے اشارہ ہی کافی ہوندا ہے۔ اور میرے ویرو رب دی بارگاہ اندر رب کعبہ دی قسمیں نہ روزے قبول ہونگے، نہ اعتکاف قبول ہوئے گا، نہ قیام، نہ جمعہ، نہ نماز، نہ صدقہ خیرات، ذرہ برابر بھی نیکی قبول نہیں ہوئے گی، کوئی دعا بھی قبول نہیں ہوئے گی جب تک اسی حرام نو نہ چھڈاں گے، جب تک اسی رب دے سامنے دلوں ہو کے نہ منگاں گے، جب تک اسی رشتہ داری نہ جوڑاں گے، رب کعبہ دی قسمیں ساڑی دعا قبول نہیں ہوئے گی۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ بڑا لمبا سفر کر کے بیت اللہ چاہ کے، بیت اللہ کیسی جگہ ہے، ام القرا اس مکے شہر نو کیا گیا تو اس بیت اللہ دی شان کیا ہے، جن دے نال دی جگہ پوری کائنات ہے نہیں، جن دے نال تا کوئی گھر نہیں، جتے ایک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب ملدا ہے۔ رمضان تو اگے پیچھے تے رمضان سے تے کیا ہی باتاں ہیں۔ اللہ جڑے نہیں گئے اللہ بیت اللہ دی زیارت نصیب فرما دے، یا اللہ مکے مدینے دی زیارت نصیب فرما، مسجد نبوی اندر، مسجد اقصی اندر اور بیت اللہ اندر نمازاں پڑھن دی توفیق عطا فرما۔ بیت اللہ چ لمبا سفر کر کے بندہ پہنچیا، آج کل تے سفر سوکھے نے جہازاں تے، وہ پتہ نہیں کنے دنوں دا سفر کر کے گیا اور بار بکھرے نے مٹی پئی ہے، بیت اللہ چ ہاتھ چک کے رو رہا ہے، یا رب مینوں معاف کر دے، اللہ مینوں اولاد دے دے، اللہ میرے کاروبار چ برکت عطا فرما، اللہ میرے دکھ دور کر دے، اللہ میریاں پریشانیاں دور کر دے۔ اے دعا کردہ پہ ہے، چیخاں نکل دے بھی ہیں، روندہ پہ آئے، آسمانہ تو آواز آئی دعا کرنے والے آ جڑے کپڑے پائے نے حرام دے پائے نہیں اور تیرے پیٹ اندر حرام دے لکمے گئے نے، جا دفع ہو جا میرے دربار تو تیری کوئی دعا میں قبول نہیں کراں گا۔ او ویرو میں توڑا خطیب توڑا ہمدرد ہاں، میں نے توڑے نال پیار محبت ہے، تسی میرے نال پیار کر دے، الحمدللہ سارے میرے نال محبت کر دیو، صرف دین دی وجہ تو
تو جے میں دین چی ڈنڈی ماردا پھر تہاڈا میرا پیار کہدا رہ گیا ہے؟ جے تھے آ کے قصے کہانیاں سنا کے چلا جاواں ظاہری طور تے خوش کر جاواں، کل قیامت والے دن تسی میرا گریبان پکڑ کے کھڑے ہوو گے، دسو اتھے منو کون چھڑائے گا؟ آج شاید میری یہ باتاں کسی نو کوڑیاں لگن، لیکن جڑا میرا ویر اندے تے عمل کر لے گا، خدا دی قسمیں اندے منہ چو دعاواں ہی نکلن گیا، اندے منہ چو دعاواں نکلن گیا۔ او ویرو، رمضان دا مہینہ جا رہے آجے، جا رہے آجے مہمان، اے مہمان جا رہے آجے، آؤ اے مہمان دی قدر کرو، اے مہمان کل قیامت والے دن رب دی بارگاہ اندر تہاڈی قدر کرائے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بندہ جی تو دعا کردا ہے نا، دعا دی قبولیت دی 4 صورتاں نے۔ بعض کا بندہ دعا کردا فوری قبول ہو جاندی، جی میں زکریا علیہ السلام دا واقعہ سنایا، یا مائی خولہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لائی، قد سمی اللہ قول اللاتی تجادلک فی زوجہا وتشتکی اللہ واللہ یسمع تحاورکما، اللہ نے فوری مسئلہ حل کر دیتا۔ اسی طرح ایک دفعہ میرے نبی پاک خطبہ ارشاد فرما رہے سن، ایک صحابی نے آکھا یا رسول اللہ دعا کرو، گرمی بڑی ہے، بارش دی بڑی ضرورت ہے۔ میرے نبی نے اتھے ہی دعا والے ہاتھ چک لے، رب نے فوری بارش عطا کر دیتی، اینی بارش کے پورا ہفتہ بارش ہی ہوندی رہی۔ اگلا جمعہ آ گیا، پھر وہ بندہ آیا، یا رسول اللہ رستے ختم ہو گئے، اسی ہلاک ہو گئے، برباد ہو گئے، دعا کرو اللہ بارش بند کر دے۔ میرے نبی نے دعا کی تھی، اللہ نے فوری بند کر دی تھی۔ ایک صورت اے وے، دوسری صورت اے وے بندہ دعا کردا ہے، دعا قبول ہو جاندی ہے لیکن فوری نہیں ملدی۔ جس طرح کہ ابراہیم علیہ السلام نے بیت اللہ کھلو کے دعا کی تھی، ربنا وبعث فیہم رسولا منہم، اے اللہ اے بیت اللہ تیرا کارسی بنا دیتا، اندہ امام بھی تو عطا کر دے۔ اللہ نے دعا قبول کر لی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے، حضرت ابراہیم دی، لیکن ہزاراں سال وچ آئے، پاک پیغمبر ضرور آئے لیکن کنہ عرصہ وچ آ گیا۔ تیسری صورت، بندہ بعض کا دعا کردا ہے، دعا قبول ہو جاندی ہے، جو او منگدا ہے اللہ او عطا نہیں کردا، اللہ جاندا ہے اندے واسطے بہتر نہیں جو اے منگدا پیا ہے، اللہ اس تو بہتر عطا کر دیندا ہے۔ یا اندے تے کوئی مشکل آن والی مصیبت آن والی ہوندی ہے، اللہ وہ دعا قبول کر کے ان کی مشکلیں پریشانیاں دور کر دیندا ہے۔ اور چوتھی صورت، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، چوتھی صورت ہے کہ بندہ دعا کردا رب قبول کر لیندا ہے، لیکن اندہ سلا رب دنیا تے نہیں دیندا، دنیا تے نہیں دیندا۔ بندہ سمجھدا وے کہ شاید میری دعا قبول ہی نہیں ہوئی، لیکن کل قیامت والے دن اللہ تعالیٰ اس دعا نو ذخیرہ کر لیندے نے اپنی مٹھی دے اندر۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیامت والے دن بندہ آئے گا، رب اینو او جڑی دعا ذخیرہ کیتی ہوندی ہے، کنے سونے باغات بن جان گے، کنے سونیاں چیزاں بن جان گیاں جڑی اس بندے واسطے ہون گیاں۔ اللہ اللہ اللہ، رب کہے گا بندے آؤ باغ تیرا ہی جا لیلا، کہے گا اللہ میں تے کوئی ایسا عمل کیتا ہی نہیں، اللہ کہے گا خزانہ بھی تیرا ہی بھی لے جا، یا اللہ میں ایسا کوئی عمل کیتا ہی نہیں، رب دسی جائے گا، انکار کری جائے گا، اللہ میں ایسا عمل کوئی نہیں کیتا، ایک آدھا ہے ایک ایڑا عمل ہے۔ اللہ فرمائے گا ادھر ذرا میرے نیڑے ہو، فلاں وقت تو رب کے رو رو کے دعا کیتی سی کہ نہیں،
یا اللہ کیتی سی لیکن قبول نہیں سی ہوئی. اللہ فرمان گے او میرے بندے تو میرے کے التجا کیتی ہوئے تے میں رب عطا نہ کراں یہ کیویں ہو سکتا ہے؟ اللہ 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 میں قبول تے اسے وقت ہی کر لئی سی لیکن میں جڑیاں نعمتاں تینوں اج دے رہا واں دنیا تے دیندا شاید تینوں اتنا فائدہ نہ ہوندا. اللہ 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 او میرے بندے اے جنیاں نعمتاں نے اے جننے انعامات نے اے جنیاں شانہ مقام تینوں مل دے پے نے اسے دعا دی وجہ تو مل دے پے نے. اس واسطے کبھی یہ نہ سوچیا کر میرا رب دعا نہیں قبول کرتا. رب کعبہ دی قسمیں کسے صورت اندر بھی یہ بات منن چ نہیں آندی اور ممکن ہی نہیں. شرط دے کہ بندہ حرام نہ کھاندا ہوئے کاروبار حرام دا نہ ہوئے کاروبار حرام دا ہوئے دعاواں بھی قبول نہیں ہون گیاں اولاداں بھی نہ فرمان ہون گیاں دنیا اندر بھی ذلیل کران گیاں آخرت اندر بھی ذلیل کران گیاں. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اپنی اولادانو اپنے بچیانو حلال کھوایا کرو انہاں دی نیک تربیت کریا کرو. اللہ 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 او میرے ویرو جڑا بندہ حرام نہ کھائے گا نہ اپنی اولاد نو کھوائے گا اور رشتہ داری نہیں توڑے گا. رشتہ داری توڑن والے تے اللہ دا قرآن چھپیاں پارا لعنت بھیجدا پیا ہے. دعاواں کیویں قبول ہون؟ آؤ میرے ویرو اے شرطاں سامنے رکھنی ہے حرام نہیں کھانا رشتہ داری نہیں توڑنی اللہ دیاں تعریفاں زیادہ کرنی ہے اور یقین بالکامل ہوئے کہ اللہ ہی دیندا ہے اللہ کولو ہی ملنا ہے تے میں لے کے جانا ہے میرا رب ضرور قبول کرے گا. اور پھر رب اگے گناہاں دا اقرار کرنا ہے. جدو مجرم منجے نا کہ قصور میرا ہی ہے غلطی میں ہی کیتی ہے اگلا بندہ ٹھنڈا ہو جاندہ یار وہ آپ ہی مننی جاندہ ہے انہوں مارن دی کٹن دی لوڑ کا دی تے جدو بندہ رب اگے من جاندہ اللہ پاپی میں ہی ہوں ظالم میں ہی ہوں اللہم انی ظلمت نفسی ظلمن کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم. عاجزی ہوئے گی انکساری ہوئے گی رب اگے گناہاں دا اقرار کریں گا یا اللہ میں ایڈا گناہگار مینوں دے کئی گناہ بھول گئے ہونے نے لیکن سونے ربا تینوں دے یاد ہونے نے. رب کے دعا کرنی اپنی نیکیاں تے مان نہیں کرنا اے کہنا اللہ میرے عملہ والنا ویکھی مینوں اپنی رحمت دے نال معاف کر دے میرے کھول اے باندے انبار اللہ تیری صفت ستار تے غفار اللہ میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو دھوے میرے جیا آسی کیوں بے آس ہوئے اور بہاری والے ہو اینڈ دے اپنا عقیدہ بھی ظاہر کرنا ہے اللہ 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 میں ہر ویلے تیرے دوارے تو منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا. جدو تیرا اے انداز ہوئے گا رب کعبہ دی قسمیں رب تیری دعاواں رد نہیں کرے گا. جدوں تو حرام تو پاک ہوئیں گا رشتہ داری جوڑنے والا بن جائے گا عاجز انکساری ہو جائے گی رب دے سامنے گناہاں دا اقرار ہو جائے گا اور پھر
रब अगे अपने आप नू इन्ना हकीर साबित करिया कर, या अल्लाह मेरे पल्ले कख नहीं, मेरे पल्ले कख नहीं, मैं किंदे ते मान करा की मंगा। एक कहने वाला बड़ी प्यारी गल कर रहा है, जुमला छोटा जे है लेकिन उन्हें सारे दरिया नू कुजे अंदर बंद कर दिता है। अल्लाह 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 की कहंदा है, की मंगा ते किस मान दे मंगा, ते की मेरे विच मेरा जे मैं मंगा तू मौला दे देवे, ते की घट जांदा तेरा। ऐ मालिका मैं किस चीज से मान करा, मैं तो इन्ना गुनाहगार हाँ, इन्ना खताकार हाँ कि मैं अपने गुनाह वल वेखा ते इंज लगदा है कि बख्शन दे काबिल ही नहीं। मेरे गुनाहां दे नाल अगर जमीन व आसमान दा खला भरना जाए तो वह भी भर जाए, लेकिन सोनिया जदों तेरी रहमत वेखना उम्मीदां बन जांदियां ने। मालिका मेरे वाल ना वेखी, मेरे ऐबां वाल ना वेखी, मेरियां करतूतां वाल ना वेखी। अल्लाह मेरे बल्ले कख नहीं। आओ बिहाड़ी वाले हो, अज आओ सारे इंज ही दुआवां करनी है, या अल्लाह मैं हराम भी खांदा रहा, या अल्लाह मैं रिश्वतां भी लेंदा रहा, या अल्लाह मैं सूदी कारोबार भी करदा रहा, लेकिन अल्लाह अज मैं तेरे सामने सच्ची तौबा करना वा, सच्ची मुआफी मंगना वा, दिलों हो के तौबा करना वा। और बिहाड़ी वाले अज अपने रब नूं इल्तिजा सुनाते सही, और दिलों हो के दुआ सुनाते सही, देखी तेरा रब तेनू हता किवें करदा है। आओ अज रब दे दरबार ते पिछले मुआफ करा लीए, और गुनाहां नूं धुआ लीए। ये नहीं कि पिछों साफ करा लिया कोई नवे सिरे तो शुरू ना, ना मेरे वीरो, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा कहंदा है ए दुआ कर लेना वा, इस तो बाद अपने रब को मुआफियां मंग लवांगा, ए गुनाह कर लेना वा, ए मैं पाप कमा लेना वा, ए फायदा चुक लेना वा, ए सूद ले लेना वा, ए हराम खा लेना वा, इस तो बाद अल्लाह को मुआफी मंग लवांगा। अल्लाह बड़ा गफूर रहीम है। मेरे नबी ने फरमाया अल्लाह उनकी दुआ कभी भी कबूल नहीं करेगा। दुआ करनी है सच्चे दिल नाल करनी है, आजीज़ इंकसारी नाल करनी है। जे तेरे दुआ अंदर तेरी इल्तिजा अंदर खोट होई फिर रब दी बारगाह अंदर कबूलियत की उम्मीद ना रखी। जिन्ना को तेरे दिल अंदर खुलूस होएगा तेरी दुआ अंदर कि तू वादा दिलों करना पे सच्चा करना पे पक्का करना पे ओनी को रब ते उम्मीद रखी। दिलों तू साफ हो जा, रब्बे काबा दी कसमे गुनाह तेरे रब साफ करता वेखा। सिर्फ साफ ही नहीं, 19 पारा सूरा फुरकान, और रब कहंदा दिलों हो के इल्तिजा मेरे अगे करो, दुआ करो, सच्चे दिल ना तौबा कर लो। सिर्फ गुनाह मुआफ ही नहीं बल्कि तुहाडी जिंदगी दे गुनाहां नूं मैं नेकियां अंदर तब्दील कर दवांगा। फौलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात, सूरा फुरकान 19 पारा। आओ अज रब दा दर खुला जे, रहमतां दा दरवाजा, तौबा दा दरवाजा, एडा लंबा दरवाजा। 70 साल मुस्लिम दी रिवायत, 70 साल बंदा तेज रफ्तार घोड़े ते बैठ के लगातार 70 साल घोड़ा दौड़ाए, जिड्डा लंबा वो सफर करेगा एडा लंबा या इस तो भी वड्डा रब दा दरवाजा अज खुला है। रब आवाज़ां दे रहा है, आओ वीरो ये चंद दिन इस मेहमान दे रह गए ने, इनकी कदर कर लो, रब अगे दुआ कर लो।
दुआ करो जो कुछ मैं सुनाया तुसी सुने हैं, अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। आखिरु दावाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। उलमाए अहले हदीस विहाड़ी की वीडियो रिकॉर्डिंग और ऑडियो के लिए सैफ आर्टिस्ट के जो है चैनल को जो है सब्सक्राइब कीजिए। जज़ाकुमुल्लाह खैरा। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू।